علیکم دوستو، اٹھاں دی منڈی وچ آئے ہوئے آں، تحصیل چوبارہ، ضلع لیہ۔ تے ایہہ دو تاجر میرے کول کھڑے نیں۔ تے خریدار کیہڑا اے؟ خریدار گیا ہویا، کم گیا ہویا۔ خریدار کم گیا ہویا اے؟ جی، آ رہیا اے۔ اچھا، تے کی ناں تہاڈا؟ جہانزیب۔ ہاں جی؟ جہانزیب۔ جہانزیب۔ جی ہاں۔ کتھوں آئے جے؟ کروڑ۔ کروڑ پکے توں؟ جی ہاں۔ تے کروڑ شہر اے جو۔ کروڑ چ؟ تھوڑا سائیڈ تے۔ ایہہ سائیڈ تے آ توں۔ اچھا، کروڑ شہر چوں آئے جے؟ جی ہاں۔ تے ایہہ کی لے کے آئے جے؟ اونٹنیاں نیں، اونٹ نیں، کنے جانور لے کے آئے جے؟ تن چار لے کے آیا۔ تے کوئی سیل کیتا اے؟ باقی ہو گئے نیں، اک ای رہندا بس۔ ایہہ رہ گیا اے؟ جی۔ کنے پیسے لینے نیں ایہدے؟ ایہدے 8 لکھ منگ رہے آں۔ 8 لکھ؟ جی۔ جیو چلدا ایہدے تے؟ ہر چیز، ARY news وی چلدا اے۔ اچھا، ناظرین، ایہدے تے جیو وی چلدا اے تے ARY چلدا اے۔ 4G supported اے۔ تے ہاں جی؟ 4G supported اے۔ 4G supported اے۔ ماشاءاللہ، بڑا فنی فیر اونٹ اے۔ تے نیٹ وی آن ایندا؟ ہر چیز آن اے۔ آن لائن چلدا اے ایٹ اے ٹائم۔ آن لائن چلدا اے؟ جی۔ اچھا، ہور ایہدے؟ ہاں جی؟ وائی فائی کنیکٹ کرنی پیندی اے۔ اچھا، وائی فائی کہندے نیں کنیکٹ کرنی پیندی۔ اچھا، پچھے وائی فائی۔ اچھا، نہیں، ویسے ویچنا کنے دا یار؟ 5 لکھ لگ گیا، ساڈی صلاح اے کہ جنا اتے وک جاوے۔ ہر بندہ ایہی کوشش کردا اے کہ جنے چنگے پیسے مل جان، اونے the sale ہو جاوے۔ ایہہ قربانی والا؟ جی، قربانی والا اے۔ ایہہ ویسے شوقیہ وی رکھ سکدے او۔ ایہہ کوئی دوندا شوندا ہوندا اے؟ ادھر آ۔ اچھا، ایہہ اٹھ لے لئیے آپاں۔ جی، لے لئیے۔ لا پیسے نوں۔ کنے پیسے لگ گئے تہانوں؟ 5 لکھ۔ تسی لا۔ 5.5۔ 5.5۔ 5.5۔ دے نہ دئیے؟ نہیں۔ نہیں دینا۔ اچھا، لیکن اک گل ہیگی جے۔ جی۔ پیسے اسی قربانی توں بعد دینے نیں۔ قربانی توں بعد تسی نہ لبھو تے فیر؟ نہیں یار، سانوں تاں تسی ساڈے چینل تے لبھ سکدے او، ہاٹ انفو چینل ساڈا۔ چینل سانوں کی پتہ چینل ہے یا نہیں ہے۔ ہاں جی۔ پروف وی تے ہونا۔ تسی موبائل کڈھو۔ جی۔ تے تسی ہاٹ انفو نوں سرچ کرو یوٹیوب تے۔ صحیح اے۔ تے اسی تہانوں سامنے آ جاں گے۔ 6 سال ہو گئے، نواز شریف واپس نہیں آیا۔ ہاں جی۔ 6 سال ہو گئے، نواز شریف لندن واپس، تہانوں کیویں لبھاں گے؟ اوہدی تاں پرانی عادت نہیں سی۔ نہیں، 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 تہاڈا کوئی پتہ اے؟ ہاں جی۔ میڈیا والیاں دا کوئی پتہ اے؟ نہیں، اوہ عمران خان توں نہیں تنگ آ کے گیا؟ اوہ ساریاں توں تنگ آئی۔ نہیں، تسی اگے آؤ، تسی پچھے پچھے کیوں جاندے پئے؟ ہاں جی، جی۔ ایہہ چھتری دیو نا پراں۔ تسی اگے آؤ نا، تسی گل کرنی چاہ رہے جے۔ اچھا، کینوں ایس دفعہ سپورٹ کرنی؟ عمران خان۔ ایہہ جیہڑے بندے نال میں گل کرنا، پورے میلے وچ میں آیا جی ناظرین، تے عمران خان دی گل کردے نیں۔ ایہہ عمران خان کی دیندا تہانوں؟ اچھا لیڈر اے۔ ملک اوہنے تباہ کرتا 3 سالاں چ، اچھا۔ کنے کیہا تباہ کیتا اے؟ آہ ساری عوام کہندی اوہنے انی مہنگائی لے آندی۔ نون لیگ دا کوئی بندہ ہیگا ایہناں وچ؟ نہیں، ایتھے کوئی نہیں۔ سارے عمران خان۔ سارے عمران خان۔ سارے عمران خان۔ ایہہ سارے عمران خان دے۔ انشاءاللہ۔ تے میرے لتراں دی تھاں توں ایتھے بناؤ کیمرہ مین۔ اچھا، ایہہ سارے جی عمران خان دے حامی نیں۔ یار، عمران خان نے 3.5 سالاں وچ ملک دی تباہی لا دتی۔ اوہ پہلے جیہڑا کردا سی، اوہی لاندا پیا۔ پہلے جیہڑی تباہی ہوئی ہوئی، اوہنے کی کیتی ایتھے تباہی؟ اچھا۔ تے ایہہ جیہڑا ہن جیہڑی مہنگائی ہوئی اے، اوہ نون لیگ کہندی عمران خان دا گناہ اے۔ دوواں نے رل کے کیتی، ہن راضی ہو؟ اچھا۔ نہیں، تھوڑی میرے داں دی گل کیتی اوہنے۔ میرے داں دی نہیں، بلکہ شہباز شریف داں دی۔ ناظرین، اوہ کہندا پیا۔ شریف نوں تاں بولنا ای نہیں آندا، اوہ پاکستان دا وزیر اعظم کتھوں بن گیا؟ ایہہ تاں نہیں، اوہنوں بولنا نہیں آندا، اوہ 10 میک ڈیگ دیندا اے ہتھ مار کے۔ ایسے کرتا ہے کیا؟ چلو جی، بہت شکریہ تہاڈا، بہت مہربانی۔ Okay sir. Hot info channel ساڈا یوٹیوب تے، اگر تسی ویکھو گے تاں تہاڈی ویڈیو تہانوں ملے گی۔ بہت مہربانی، بہت مہربانی۔ کیہڑا چینل تہاڈا؟ السلام علیکم جی۔ وعلیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیا نام ہے؟ ندیم پہلوان۔ اونٹ لے کے آئے ہو؟ نہیں، کشتی کھیلنے کے لیے آئے ہیں۔ کشتی؟ جی۔ ناظرین، یہ پہلوان ہے ابھی، اور اسی وقت میری اس کے ساتھ کشتی ہوگی، ٹھیک ہے؟ اچھا، ایک بات میں آپ کو بتا دیتا ہوں، آپ اپنے بڑوں سے لکھوا کر مجھے دے دیں، آپ کی ٹانگ اور بازو کو کوئی مسئلہ ہو گیا تو میں ذمہ دار نہیں ہوں۔ تکڑے پہلوان ہو ہمارے۔ ہار مان گیا جی، یہ ہار مان گیا۔ وہ کہہ رہا تم تگڑے پہلوان ہو۔ تو آپ ابھی سے ہار مان گئے ہیں؟ جی۔ تو ووٹ کس کو دینا ہے؟ ووٹ جو اچھا پنڈی ہوئے گا۔ کون اچھا ہوگا؟ جو بھی اچھا ہوئے گا اسے دیں گے ہم۔ ابھی ارادہ کس کا ہے؟ ابھی تو ارادہ کسی کا نہیں۔ ابھی ارادہ کسی کا نہیں۔ آپ اچھے ہیں۔ مہربانی جناب، بہت مہربانی، سارے بھائیاں دا بہت شکریہ۔